بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج 24 تاریخ ہے تے ہفتے دا دن ہے تے اج فیر منڈی آئے ہاں کہ سبزیاں دا جیہڑا نا، دناں ناگا تہاڈے کول، تہانوں پتہ ہے کہ انفارمیشن دئی دی سبزیاں دے ریٹاں دی کہ اج the rate کی، اج the rate کی، کیہڑیاں کیہڑیاں چیزاں دے جیہڑا نا ریٹ اتار چڑھاؤ ہن، ٹھیک ہے نا۔ کوشش کراں گے کہ ساریاں سبزیاں the rate پچھیے کہ ساریاں سبزیاں دا اج دا کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑی چیزاں دا سانوں پتہ ہے کہ ایہہ چیزاں the rate کی، اج جیہڑا کھیرا ہے نا، کھیرا کل والا ریٹ ہی ہے، 150 روپے دی دھڑی، ٹھیک ہے نا۔ اگے ہور سبزیاں دا وی انشاءاللہ جدوں کول جا کے پچھاں گے تے تہانوں پتہ لگے گا کہ اج دا سبزیاں the rate ہے۔ تے برائے مہربانی لائک سبسکرائب کر دتا کرو تے ویڈیو پوری ویکھیا کرو تے شیئر، اگے دل کرے تے شیئر وی اگے مہربانی کیتا کر دتا کرو۔ کوشش۔ لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، دیسی کھیرا؟ 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ شملہ مرچ؟ شملہ 500 دھڑی۔ 500 دھڑی۔ چقندر؟ چقندر وی 500 دھڑی۔ ہاں۔ گھیا 400؟ ایندا ریٹ ودھ گیا ہے۔ ٹینڈے ویکھو نا، دن دن نال جیہڑے نا ودھدے جا رہے نیں کہ ٹینڈیاں دا 1200 روپیہ ریٹ، کالیاں دا وی اج ہے تے چٹیاں دا وی ہے، ٹھیک ہے نا۔ ٹینڈے تھوڑے جیہے شارٹ ہو گئے نیں، اوہدی وجہ نال جیہڑا نا ریٹ زیادہ ہو گیا ایہناں دا۔ اور ویکھو جی، ایہہ ماشاءاللہ جیہڑے چنگے آلو، بہترین آلو ہے نا، جنہاں چ کوئی ایہہ فالٹ نہیں ہوندا، اوہ 250 روپے کلو ہے نا ایس ٹائم۔ تے ایہہ تسی ویکھو، پیاز ویکھو کہ تہاڈا دل خوش ہو جاوے، 200 روپے دھڑی، یعنی کہ 40 روپے برابر دا گول مٹول جیہڑا نا۔ دو دھڑیاں لین والے نوں اک دھڑی فری دتا جائے گا۔ او شہزادہ لگیا توں، اینا وی نہ امیر ہو۔ آہو، کوئی تیرے کول آ کھڑووے تے حاجی نے تیرا کڈھ وٹ دینا، اوہنے کہنا کڈھ اپنے کول لیا، ٹھیک ہے نا؟ بہترین جیہڑی چیز ہے نا، اوندا ریٹ جیہڑا نا، لیکن ایندا فرق اینا ہے کہ جیہڑا عام پیاز ہے، اوہ وکدا پیا 150 نوں، جیہڑا اچھا پیاز ہے، اوہ 200 روپے نوں، تے جیہڑا بغیر پتری توں یا کوئی ایسا کوئی مسئلہ نہیں، بہترین پیاز، سوہنا ستھرا پیاز جیہڑا ہے نا، اوہ وکدا پیا۔ ہاں جی، میں کہنا جی، فارمی پھلیاں۔ حاجی صاحب، فارمی پھلیاں کی ریٹ ہے؟ 550 روپے۔ 550۔ تے جیہڑیاں دیسی ہن؟ اوہ 800۔ اوہ 800، ٹھیک ہے نا۔ دیکھو، پھلیاں دو قسم دیاں نیں، فارمی پھلیاں نیں، تھوڑی جیہی وڈی پھلی ہوندی ہے، اوہ تھوڑیاں جیہیاں بریک ہوندیاں تے چھوٹی پھلی ہوندی ہے، ٹھیک ہے نا۔ بھنڈی 400 روپے دھڑی، 80 روپے کلو، ٹھیک ہے نا۔ یا اگر اس توں اچھی بھنڈی وی ہوندی، اوہدا وی ریٹ پچھاں گے کہ اوہ کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ ایہہ تھوڑی جیہی ماٹھی ہے بھنڈی، اوہ جیہڑی اچھی والی بھنڈی نا، اوندا وی انشاءاللہ ریٹ پچھاں گے کہ اوہدا کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ پہلے کریلے والی سائیڈ تے جائیے۔ لالا، السلام علیکم۔ لالا، کریلا کی ریٹ ہے؟ 250 روپے، 50 روپے کلو۔ کیونکہ ایندا وی اج جیہڑا نا 50 روپیہ میرے خیال نال ایندا ودھیا ہویا ریٹ۔ کل ایہہ 200 روپے گیا سی دھڑی، بلکہ کل 150 روپیہ وی وکدا رہیا۔ ریٹ مختلف ہو۔ لالا، عربی کی ریٹ ہے؟ ہیں؟ 1000 روپے دھڑی؟ نہیں، 1000 روپے دھڑی ہو ہی نہیں سکدا۔ صحیح ریٹ دس، صحیح۔ سامنے کھڑا ہے۔ نہیں، 1100 وی نہیں۔ نہیں، صحیح ریٹ دس، اپنے آپ ہی صحیح دس۔ میں تاں سارا گھم کے آیا، صحیح ریٹ دس دے۔ عربی۔ اپنے آپ راہ تے آ کے کرو یار، نہ۔ بہت ٹھیک ہے۔ دیکھو، ویچدے پئے نیں، تہانوں کسے نے آ کے پچھنا نہیں ہے۔ وکدی ایہو ریٹ پئی ہے۔ 1200، 1300، 1200، 1300۔ فیر تسی اگر کیمرے دے اگے کسے نال غلط بیانی کرو نا، تے بڑی دنیا نے ویکھنا ہوندا ہے۔ کدی وی نہ، برائے مہربانی ریٹ دسو۔ آ چودھری نال گل کر۔ اوہ تاں نہیں، اوہ تاں نہیں۔ اگے نیمبو the rate جیہڑا نا، نیمبو the rate we S time جیہڑا نا تھلے آ گیا۔ ایس ٹائم نیمبو 500 چل رہیا ہے، 600 روپیہ چل رہیا ہے نیمبو the rate we. ٹھیک ہے نا؟ اور مرچاں، اچار والیاں مرچاں the rate. لالا، اچار والی مرچ دا کی ریٹ ہے؟ 500، 500 روپیہ اچار والی دا مرچ۔ بہترین مرچ ہے، ہن ہی تاں اصل اچار پان والا ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ لالا، بھنڈی کی ریٹ ہے؟ بھنڈی کی ریٹ ہے؟ بھنڈی 400، 80 روپے کلو، 80 روپے کلو۔ فی الحال تاں دو بندیاں کول پچھی، 400 روپیہ ہی ریٹ دسدا پیا۔ 130۔ 120، 130۔ یعنی بند گوبھی دی وی کوئی فرق ایہو ای وکدی پئی ہونی، 150، 200 ول۔ فی الحال پالک the rate اسی ضرور پتہ کراں گے۔ بابا، 20 کلو 10 ہی ہوندے نا۔ جانو، اج کی ریٹ ویچ رہیا؟ 350 روپے دھڑی۔ آ دیکھ لا۔ 400، 350۔ 400، 350۔ ٹھیک اے، ریٹ ایہو ای اے، کوئی اگر اپنی مرضی نال 350 کر لوے، لیکن 400 وکدی پئی اے۔ ٹھیک اے نا، 400 ایس ٹائم وکدی پئی اے۔ ہاں۔ اج ماشاءاللہ منڈی وچ رش وی اے، کوئی معلوم ہو رہیا اے کہ واقعی اج کوئی سودا وکدا پیا اے، ٹھیک اے نا؟ نہیں تاں اگے 2، 4 دن، 5 دن تاں ایس طریقے رہی اے نا کہ جیویں منڈی بالکل ای اجڑی ہوئی ہوندی منڈی، اس طریقے رہی اے، ٹھیک اے نا؟ لیکن جیہڑے سودے مہنگے ہوئے نیں، اوہ تہانوں اسی دس دینے کہ نہیں۔ لالا، چٹے ٹینڈے کی ریٹ اے؟ 800۔ ایہہ ذرا تھوڑے وڈے ہیگے نیں ٹینڈے، ایہہ 800 روپے دھڑی ہن، وڈے ہن تھوڑے ٹینڈے۔ 800 کہیا سی یار۔ لالا، کی تے ریٹ دھنیا پایا؟ 500، 100 روپے کلو۔ پکا ریٹ 500؟ اچھا، اج دے 600 ہی منگدے پئے، 600 منگدے، 500 پایا۔ اچھا۔ ہاں جی۔ اج دھنیے دا ریٹ جیہڑا نا، تھوڑا جیہا مہنگا ہے۔ اج دھنیا 500 روپے دھڑی وک رہی اے۔ کل 250 ہیگا سی، 200 وی کل دے رہیا سی، لیکن اج ایندا ریٹ جیہڑا نا مہنگا۔ سب توں زیادہ اج آئی جیہڑی آڑی چیز بھنڈی، بھنڈی زیادہ اج آئی اے۔ لالا، مٹر 1000 روپے دھڑی، 1000 روپے دھڑی پا رہے نیں مٹر۔ چھوٹے بھائی، ٹینڈیاں کی ریٹ اے؟ 400 روپے۔ 400 روپے دھڑی۔ تے بتاؤں کالے؟ توری 150 لا رہی، 350۔ 350۔ کالے بتاؤں 350، ٹینڈیاں 400 روپے دھڑی، ٹھیک اے نا؟ گھیے دا تہانوں اگے دسیا کہ گھیے دا وی اج جیہڑا نا ریٹ تھوڑا جیہا چڑھیا ہویا۔ شملہ مرچ ہو گئی، اج جنے وی سودے ہن، تھوڑے تھوڑے، تھوڑے تھوڑے جیویں نے، یعنی 50، 50 روپیہ جیہڑا اے نا، سارے سودیاں دا جیہڑا نا ریٹ تیز اے، اک بغیر بھنڈی توں، بغیر بھنڈی توں سارے سودیاں دا تیز اے ریٹ، کیونکہ جیہڑی بھنڈی اے نا، بھنڈی the rate سارے بس اج سستا تھلے آیا اے، باقی سارے سودے جیہڑے نا تھوڑا جیہا تیز ہوئے اج۔ ماشاءاللہ، کیا بات اے، زبردست ماحول اج بنیا ہویا، گاہک وی اے، ستھرا گاہک اے، ٹھیک اے نا؟ نہیں تاں 2، 4 دن تک اگے جیہڑا نا بڑی مشکل رہی سی، کوئی گاہک ہی نہیں ہوندا سی، کوئی گاہک ہی نہیں ہوندا سی۔ سنا، کی حال؟ ٹھیک اے، خوش اے؟ ایہہ کی اج مال ویچ رہے؟ گند نکلا، خراب نکلا۔ گند نکل آیا اے۔ ہاں، گند نکل آیا۔ اج تاں فیر بڑا مسئلہ بنیا۔ دیکھ کے ذرا لیا کرو نا اصل۔ اعلان میں 600 سودا آیا تھا نا، بولی بھی جو بکتے ہیں۔ اوپر والے تھوڑا مالتے، نیچے بندے نہیں ٹھیک ہے۔ اتے سیمپل چنگا لایا ہوندا، تھلے گند۔ سیمپل چنگا تے نیچے سارا گند۔ ہاں، ٹھیک ہو گیا یار۔ ایہہ پان تھوڑے سے دو، تھوڑا گند۔ ایدھر ویکھو، ایہنے وچارے نے لئیاں نیں دوسریاں مرچاں، شملہ مرچ، تے کنیاں وچارے تے توڑا اک پورا ہی نکل آیا۔ کہندا اتے چنگیاں لگیاں ہوئیاں تے تھلے جیہڑا نا سارا بیکار لگیا ہویا سی۔ 300 روپے دھڑی کریلے پئے نے، 300 ویچنے پئے آں۔ ٹھیک ہو گیا۔ پیسے کٹھے کرنے پئے آں۔ ہاں، اج تے سودے تھوڑے گھٹ، لیکن گاہک ہے اج۔ اج اصل گاہک نکلا، کل سودے ودھ سی، کل گاہک نہیں ہونا سی۔ کریلے لے۔ کل کریلا 150، اج کریلا 300، 250۔ کیسی گل ہے؟ 400 دا کریلا سی، اج 850 دا کریلا، 450 روپیہ ہی ودھ گیا۔ ٹینڈیاں 400 ہو گئی یار، باقی چھڈ دو، ہیں؟ جیہڑے نا مٹر 1000 روپے دھڑی، کل مٹر 800 ہیگے سی، اج مٹر 1000 ہو گئے۔ بس ایہہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا کہ منڈی کسے وقت وی جیہڑا نا اپنا رنگ وکھا جاوے۔ جٹ صاحب، جٹ صاحب، مال تاں چنگا رکھو نا، ویچنا تاں مہنگا ہی ہے نا۔ نہیں، مہنگا ایویں نہیں وکدا، مال ہی سستا لیا، سستا ہی ویچنا۔ ویسے ہن دن کمائی دے ہے، ٹھیک ہے نا؟ دھڑی کوئی نہیں لین ڈیا تے کمائی کدھروں ہونی؟ تسی ایہہ کہندے نے نا، تسی نہیں ملے۔ 200 دی، 250 دی دھڑی اس ٹائم وک رہی ہے، جیہڑیاں توریاں۔ باقی جیہڑے نا سودے جیہڑے نا بس روٹین دے مطابق، ہاں، ہولے وی ملدے نے، سستے وی ہوندے نے۔ لیکن جیہڑے چنگے سودے دا اسی ریٹ دسنے، کوشش کری دی چنگے سودے دے دسنے، کیونکہ اس طریقے تے ٹنڈے تہانوں 200 روپے دھڑی وی مل جان گے، لیکن ہور گے وڈے وڈے۔ کریلے تہانوں 200 روپے دھڑی وی مل، لیکن اوہ بے تکے ہون گے، کوئی مسئلہ نہیں ہوئے گا۔ جیہڑی چنگی چیز ہے نا، اوندا ریٹ جیہڑا نا، اج کوئی 50-50 روپیہ فرق پیا ہویا ہے، ذرا تھوڑے جیہے اتے گئے ہوئے نیں۔ لیکن بس اج جیہڑی نا اک خوشخبری تہانوں مل رہی ہے کہ دو دن جیہڑا ہے نا ادرک اوہ 1000 روپے تک گیا سی، ٹھیک ہے نا؟ نہیں، نہیں، گیا سی وچوں، پرسوں چوتھ جیہڑا سی نا 1000 روپے ہیگا سی، لیکن ہن فیر سستا ہو گیا۔ کنے تک ہو گیا حاجی صاحب، کنے جی؟ 500 روپے کلو، 400 روپے کلو، 600 روپے کلو۔ اچھا، تے جیہڑا لال تھوم ہے، اوندا کی ریٹ ہے؟ لال تھوم 250، 300، وی آئی پی موٹا، جیہڑا نکا اوہ 200۔ جیہڑا اوہ والا لال پیا، اوہ 250۔ اوہ 250 روپے تک۔ ہاں جی، کلو، کلو۔ کلو۔ تے دیسی جیہڑا ہے اوہ؟ دیسی جیہڑا اوہ 200 روپے کلو، چنگا موٹا تھوم۔ سستے مال ہو گئے، سستے مال۔ میں کہیا السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ دسو، ماشاءاللہ سودے خریدن آئے نیں، منڈی دا کی ماحول ہے؟ منڈی کل تے صحیح سی تے اج سودے تیز ہے۔ اج تھوڑے جیہے سودے تیز ہے۔ 19-20 دا فرق۔ 19-20 دا فرق ہے۔ زیادہ اینا فرق نہیں ہے کہ زیادہ جیہڑا نا، لیکن کل تاں زیادہ نارمل سی نا سودے۔ دیکھو، اگے ہن عید وی تاں آ رہی نا۔ ہاں جی، نہیں۔ اصل عید وی تاں کمانی نا ہن اوہناں نے۔ اج پالک دا کی ریٹ سی پالک؟ پالک اج 200 روپے دھڑی، کل 100 روپے دھڑی۔ ہاں، کل 100، 150، 200، بس اتنی ہی کلو۔ ہور سب ٹھیک ہو؟ چاہ نہ منگائیے تہاڈے واسطے؟ نہ، اللہ تعالیٰ دعا۔ منڈی تے نہیں وکدی، چاہ پی لو۔ اللہ دی ذات خیر کرے۔ بس تسی بیچی جاؤ۔ نہ، نہیں، اللہ۔ سستی ویچ دے۔ نہیں، نہیں، نہیں۔ کی ریٹ کی ہے؟ کی ریٹ ویچ رہے اج؟ بھنڈی 300۔ High bread? High bread دیسی۔ ہاں، دیسی ہائی بریڈ ہونی دیسی، پہلے تاں آندی فارمی پئی، ہونی آونی دیسی۔ ہاں جی، 300 ویچنا پیا۔ 300۔ ایہہ چھڈے یار۔ ویندے نہیں پئے۔ کنے لینی ہن؟ لالا، کی ریٹ ہے؟ ہیلو، کی ریٹ بھائی ہے؟ ہاں؟ 100 روپے۔ صحیح ریٹ دس رہے کہ غلط؟ ہاں، شہزادہ لگے۔ نہیں جی پاؤنی۔